التماس دعا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت بن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعت الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارزقك طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد يا كاشف الكرب عن وجه الحسين عليه السلام اكشف كربي وكرب المؤمنين بحق اخیک الحسین علیہ السلام یا باب الحوائج یا حجاب ام المصائب یا ابل فضل العباس علیہ السلام میرا اللہ بحق جناب سیدہ مجلس اذانو قبول فرما بارگاہ شبیر تمام احباب دا شیعہ سنی صحبان دا مومنینو مومنات دا ٹر کے آیا ہر قدم تے اجر عظیم عطا فرما جڑے بیٹھن سارے نو آمین آکھن دی توفیق عطا فرما دعا ہے کہنا دا خالق بانی مجلس بانی فرش عزا برادر محترم میرے بھائی جان دے رزق کمال جان اولاد چ وسعت عطا فرما اس خاندان دے جتنے مرحومین دار فانی تو ٹر گئے مالک درجات بلند فرما اس بارگاہ نو اس پنڈ نو تا قیامت آباد و شاد فرما ملک پاکستان نو استحکام اور سلامتی عطا فرما آخری دعا ہے ہر شیعہ ہر سنی ہر ازادار واجب جتنے دست دعا بلند ہو سکن جتنی سگو مالک مشکل وقت نازک دور ہادی برحق حجت دوران امام العصر امام زمن رب صلی علی محمد و آل محمد صلوات آغاز مجلس ہے میرے ایمان تساں جتنے بیٹھے ہو صلوات سارے انویا بندے کوشش کرو باواز بلند صلوات پڑھو آلِ محمد میرا چھیمہ مولا ارشاد فرمائے دن کہ جڑا بندہ ساڑھی عزت تے خلوص نال پیار نال الفت نال محبت نال ایک دفعہ صلوات پڑے گناہ تو انج پاک ہو بیندے اپنے آپ نو انج سمجھے جمیں ماند شکہ میں چون آج پہ آج امدہ ہو گئے کوشش کرو سارے بلند صلوات اللہم صلی علیہ محمد و آل محمد اگر محسوس نہ فرماؤ بانیان مجلس دے مرحومین دے درجات دی بلندی وستے بھی ایک صلوات دی تلاوت سارے اللہم صلی علیہ محمد و آل محمد میرے خیال چار مرتبہ تساں صلوات پڑھ لیے تے پنجان دے منن والے ہیں ہو سکے تا ایک صلوات اور بھی پڑھو اللہم صلی علی محمد و آل محمد نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علیہ السلام یک زبان ہو کے ہاتھ بلند کر کے اچھا نعرہ حیدری یا علیہ السلام جنہ یا علی نہیں آکھیا نا انہ وستے میں ایک فرمان پڑھنا چاہا اجازت ہے سارے چھے مولا فرمیدر کہ جیڑا بندہ میرے دادی علی
دفعہ چاہے ایک دفعہ امام پہ آدین جڑا بندہ ایک دفعہ آکھے یا علی میں امام گارنٹی دے کے پیادا فرشتے ہوں دے نام اعمال جو 16,000 قرآن دے ختم دا سوا جڑا جان دے میرے ہتھاں دا مالک علی ہاتھ بلند کر کے اچا نعرہ حیدری یا علی علیہ السلام حسینیت بولو بھائی سارے حسینیت زندہ باد یزیدیت مردہ باد پاک سین دے دشمن تے لعنت بے شمار جڑا نہ کرے منڈلی بے شمار لعنت واجب ہے نا لعنت فرض ہے خدا دی قسم ہے دو ہی تا اللہ کائنات وچ عمل بنا کے بھیجن یا اہل بیت تے درود پڑھنا یا اہل بیت دے دشمن تے لعنت کرنا جنہ بے شمار نہیں آکی میں تاں واسطے آکے بڑا ثواب ہے سب بولو پاک سین دے دشمن تے لعنت بے شمار ایسی صلوات پڑھو میں سمجھا جڑے بیٹھے ہو مطمئن بیٹھے ہو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام سید الانبیاء والمرسلین الصلاۃ والسلام علی رسولہ الکریم اشراف الانبیاء والمرسلین سیدنا و نبینا و شفیع ذنوبنا و طبیب قلوبنا بالقاسم محمد السلام قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بسم اللہ الرحمن الرحیم من احب علی فدخل الجنة بغیر حساب مالک سارے حباب دا ٹوریا قبول فرماوے اللہ میرے بھائی نو نال بچیاں دے نال رشتے داراں دے نال ازاداراں دے تاکہ احمد آباد و شاد فرماوے میرے نہایتی واجب الاحترام سادات و مومنین حاضرین مجلس موالیاں نے حیدر اقرار بانی دی حیثیت گھرے میرا تو انہوں پتہ ہے کوئی زیادہ دیر میں توڑی سما خراشی نہیں کرنی ایک جملہ
بادشاہاں دی عزت دا. اس دے بعد دو جملے سادات دے دکھاں دے اور میں تالے بھی دعا. توجہ ہے سارے حباب. دیکھو آغاز کسے کم دا بھی آغاز ہوگے نا وہ مشکل ہوگی. آغاز مجلے سے آہستہ آہستہ مومنین دی تعداد ودی پی ہے کہ تسا اتنے تھوڑے ہی نہیں بیٹھے جتنا تسی اپنے آپ نو سمجھی بیٹھے ہو نا. پیر اسد شاہ مینو قرآن دی قسم ہے ضروری نہیں بھائی 5000 بندہ ہوئے تا مجلس ہو دیئے. یہ معیار مجلس نہیں میرے نزدیک تو کوئی نہیں. تو آڈا مینو نہیں پتا بندے تھوڑے ہوئے مگر مخلص ہوئے ٹھیک ہے نا. شفاف ہوئے خلوص والے ہوئے عقیدے والے ہومن. یا میں آخا جملہ ذرا سونا بنوے سی تھوڑے ہومن مگر بادشاہ علی نو منن والے ہومن سوچن والے ٹھیک ہے نا. حیدری بھائی تھوڑے ہومن منن والے ہوں سوچن والے. یہ میرا دعوی چاچے نے تو میں دعوی کی دکھنا بھائی بندے تھوڑے ہوں. دعوی وہ چنگا لگ دے جس دی دلیل چنگی ہو. لا اکراہ فی الدین دین جبر ہے ہی کوئی نہیں. دین چ لڑائی کوئی نہیں جھگڑا کوئی نہیں فساد کوئی نہیں. کسے مذہب دی دل آزاری واسطے مجلس حسین نہیں ہوں دی. دین دلیل دا نام دین پیار دا نام الفت و محبت دا نام اکٹھے بہاون دا نام دین ہے. دعوی میں کیتے بندے تھوڑے ہوں میں ایسی اتھنٹک دلیل خدا دی قسم میں دیواں کوئی مسئلہ کوئی بندہ کوئی فرقہ میری دلیل رد بھی نہ کر سکے. کربلا دے میدان وچ حضرت امام حسین نال چوکھے بندے ہیں ایک سر ہلو بھائی کتنے بندے ہیں ترائے ریویتا میں کتاب وچ پڑھی ہیں 70 بندہ ہی 72 بندہ ہی. یا مجالس المرضیہ کتاب دن آئے حسین بخجاڑا دن 127 بندہ ہی امام حسین نا ترائے ریویتن 70 بندہ 72 بندہ یہ 127 تے بے پاسے کتنے ہیں بولو بھائی. بھائی 90,000 تو لے کے 900,000 تک تعداد کتب وچ مل دیئے. ایک پاسے 900,000 ہے ایک پاسے 72 ہے. پھر حسین دسیا نہیں بھائی تعداد تو ہونا ضروری نہیں مخلص ہونا ضروری ٹھیک ہے نا. آغاز مجلس تے میں سونا جا جملہ سجا کے میں مولا دی قسم ایسی حدیث شروع کیتی ہے ڈائریکٹ جنت والے پاسے لے جانا. دیکھو حضرت آدم کو لے کے حضرت عیسیٰ تک جتنے نبی ہیں سارے معصوم ہیں. نبی ہوندا ہی معصوم ہے غیر معصوم نبی نہیں ہوندا. انہاں وچ کوئی صاحب کتاب ہیں کچھ صاحب کلمن کچھ صاحب معجزن کچھ صاحب شریعت لیکن حضرت آدم تو لے کے حضرت عیسیٰ تک کسے نبی واسطے اللہ نہیں آکھیا بھئی میرا نبی اس ویلے تائی نہیں بولیں دا جب تک میں اللہ ناک. اے فقط شرف حسنین دے نانے واسطے جہن دے واسطے اللہ کے لوگوں یاد رکھو وما ینتے کو ان الہوا ان ہوا الا وحی یوہا. فرمائے یاد رکھو میرا محمد اس ویلے تائی نہیں بولیں دا جب تک میں اللہ ناک. زبانے رسالت نکلے ہوئے جملے جڑے میں جناب نو سنویندا کھڑا اللہ دے نبی مسجد نبوی چ بہ کے صحابہ کرام دے چاچا مجمع چ بہ کے علی بادشاہ دا ہاتھ نپ کے پھر صحابہ نو مخاطب کر کے ارشاد بیٹھے فرمائے لوگو یاد رکھو میں محمد حق اور سچ بیان کر رہا ہوں. من احبا علیان فداخل الجنت بغیر حساب جیڑا بندہ میرے علی نال محبت کرسی بغیر حساب دے جنت چلے سی.
توجہ فرمائیے جی. اس فرمان شرط کوئی نہیں جی. اللہ دے نبی نے شرط نہیں لائی اس فرمان اے بھائی بندہ امیر ہوئے تھوڑی توجہ میرے پاس کوئی نہیں. تو حاضر ہو سو تو میں گل شروع کر سا. چاچا نے تو میرے پاس ہے اس فرمان ہے میں آ کہ اللہ دے نبی نے شرط کوئی نہیں رکھی بھائی بندہ پنڈی بٹیاں دا ہوئے حافظ آباد دا ہوئے سرگو دے دا ہوئے پھر ذات دی قیدی کوئی نہیں بھی بندہ سید ہوئے غیر سید ہوئے پھر اللہ دے نبی یہ بھی نہیں آکھے بندہ امیر ہوئے غریب ہوئے کارا کوٹھیاں بنگلیاں دا مالک. فرمایا نا من احب علی جہڑا بندہ میرے علی نال محبت بغیر حساب دے جنت چ ویسی. گل تسا لمبی کریں دے میں لمبی کرنا چاہتا ہی کو نام تے میرے کو وقت ہی نہیں میں بڑا سفر کرنا ہے. حاضر ہو تو ایک پیغام پہنچا لوا جناب تک. جہڑا بندہ میرے علی نال محبت کرسی بندے چھٹے امام تے سوال کیتا ہی مولا اے دساؤ او کیڑے گناہ ہیں جڑے انسان نو جہنم وچ لے جاسن او کیڑیاں نیکیاں جڑی انسان نو جنت وچ لے جاسن. ٹائم بھائی نماز دا اول وقت نماز دا. بندہ جاندا ہی بھائی معصوم دی اول وقت دی نماز قضا ہو سکدی نہیں. اس ویلے پوچھا جلے معصوم مسلے تے کھڑے ہیں نیت معصوم نماز دی کر لئی تے آکھنا فقط تکبیرت الاحرام ہی آئی اللہ اکبر ہی صرف آکھنی آئی تے بندے سوال چا کیتا ذہن او دا اے آئی سوچ اس دی اے آئی بھئی گناہ ڈھیر سارے ہیں قسمہ ڈھیر ہیں مولا گنسن نیکیاں ڈھیر ہیں قسمہ ڈھیر ہیں تے مولا گنسن تے چلو ہور کچھ نہ ہوئے تا اول وقت دا نماز دا قضا تو ہوئے سی تے میں آکھ لے سا بھی مولا تواڈی تے اول وقت دی نماز قضا ہی کوئی نہیں. مولا فرمائے کے سوال کیتے مولا دے ہاتھ ایتھے ہیں میرا بھرا تکبیرات الاحرام واسطے نا چھٹے امام دے ہاتھ ایتھے ہیں. مولا فرمائے کے پوچھئے ہی او سا کہ جی میں پوچھئے کیڑے گناہ ہیں جڑے جہنم وچ لے جاسن کیڑیاں نیکیاں جڑیاں جنت وچ لے جاسن. مولا فرمائے نہ کو ڈھیر گناہ ہیں جنہاں جہنم وچ لے جانا ہے نہ کو ڈھیر نیکیاں جنہاں جنت وچ لے جانا ہے. مولا فرمایا اے ہکا نیکی جس جنت وچ لے جانا ہے ایکو گناہ ہے جس جہنم وچ لے جانا ہے. اس کا مولا وہ نیکی کیڑی تے گناہ کیڑا. فرمایا میرے دادی علی دی محبت ایسی نیکی ہے جہاں دے ہوں دیا کوئی گناہ نقصان نہیں پہنچا سکتا. میرے دادی علی دا بغض ایسا بڑا گناہ ہے کوئی نیکی فائدہ نہیں پہنچا سکتا. تو جا حیدری مقدر دا سکندر او بندہ جس نو اللہ نے 14 دی محبت عطا فرمائی خدا دی قسم ساری زندگی شیعہ قوم علی ولی اللہ پڑھن والا بندہ اس کریم دا شکریہ ادا کرے جس نے 14 دی محبت عطا کیتی ہے. زندگی تھوڑی ہے اللہ نے نعمت بہت بڑی عطا جنہاں واہ واہ کیتی ہے مہربانی ہے جنہاں نہیں کیتی قبر وچ پتہ لگ سی مرنا ہے نا. جڑے سر بیٹھے لیندے کوئی نہیں مرنا. ول موت حق کون موت حق ہے بھائی جب آمد مرسل نہ رہے تو پھر کون رہے گا بجیندی صدقی. اللہ نے کائنات بنائی وہ نبی نہیں رہے جانے ہو بھائی تے قبر اوکھی ہے چار قدم من دے من مٹی اتے. مینو قرآن دی قسم ہے اکھاں نال پڑے اس اندھیرے مقام وچ اگر کوئی شے کام آونی ہے تے فقط 14 دی محبت کا. قبر چ ویسی نہ تو دو فرشتے بھی آمنے چپ کر کے کوئی نہیں آمنے آمنے یہ ملکیائی تھائی رہ جانے یہ کارا کوٹھیاں بگلے یہ اتو تک اتنے نال کائی شے نہیں بنی. دو فرشتے آمنے نہ بھی سوکھے جن فرشتیاں دے
مشکل نہ کوئی نہیں ہے کو نہ من کرا دین پکائی ودیو بولیں دے نہیں پہ ہے کو نہ من کر سنے دین تے بہنو تھوڑا اوچا بولو کچھ نہیں ہوندا لکیر ای روایت بہرا بھائی پریشان کیوں ہوندا پیا یار ای روایت بھائی جیڑا بندہ وی مرے امیر ہوے غریب ہوے خان ملک چودھری دی قبر ای دو فرشتے آن ایک نوں منکر دین میں عقیدہ پڑھنا تے ویکھنا کہندا چھلے کہ عقیدہ چہرے تے آندے جیڑا وی بندہ چاچا مرے روایت دی دی قبر وچ منکر نکیر آندے ساڈے مذہب حقا دے ایک بہت بڑے ذاکر گزرے نے بہت بڑے شاعر گزرے نے میر انیس آل اللہ مقام ہو نا سنے نا میر انیس روایت کتاب وچ پڑھی بھائی جیڑا بندہ مرے اودی قبر وچ منکر نکیر آونے سید ای جلال چا گیا جذبات چا گیا اس اگر روایت ٹھیک ہے بھائی قبر ہر قبر وچ منکر تے نکیر آونے مگر میرا عقیدہ نہیں یاد میری سوچ میرے افکار نہیں یاد ملنگ سامنے آ گیا اس اگر سرکار روایت آ دی منکر نکیر آونے تہاڈا عقیدہ کی یاد ہے اس اگر میرا عقیدہ تے یاد ہے بھائی قبر منکر میں منکر نکیر آتے ہیں اور قبر مومن میں والد شبیر قبر مومن میں والد کتنا خوش قسمت ہے بندہ جن کی قبر علی آسے جن کی محبت کا سلا بغیر حساب دے جنت جڑا ہر مومن دی موت لے آندے ہر مومن دے جنازے شرکت کردے جڑا ہر مومن دی قبر چاندے پنج پیر والے قرآن دی قسم ہے پتر کفن منگ دریا دی چادر آغاز مجلس مینوں بھائی خود آکھے بے میرا دل مجلس کو سید شروع کرے میں کوشش کرسا انج کرلاواں آغاز جو جی میں ضعیفہ ماں جوان پتر دی لاش تے کرلا الحمدللہ میں جملہ کے ہر مومن دے منہ چوہے نکلیے پتر کفن منگ دریا دھی چادر اور چاچا نہ رویا قرآن دی قسم حسین ایک واری کفن منگیا کدا نشی قوم رویا دا محرم کٹھے چودہ محرم تائیں غریب دے کپے گل چ آواز آندی رہی کفن دیو میرا اکبر مر گیا تے چھتری شارا چوں علی دی دھی نہ کھانا منگے نہ پانی منگے ایک کوئی سوال کر دیا واہ حجابا آیو میں زینب دا پردہ میں سوچتا کھڑوں ممبر تے بیٹھا تے میں آ کے سوچے بھائی میرا جو گھر ہے ہر مجلس وچ اساں حاضر ہونے ہیں بھائی کی پڑھنا چاہیے اج پیرا سات شاہ بیٹھی جاتے میرے ذہن چ مولا جملہ بھیجے بہو گھٹ پڑے میں اپنی ذاکری چودہ پندرہ سال مینو ہی ہو گئے بادشاہ دی ڈیوٹی چ یہ جملہ میں بہو گھٹ پڑھدا میرا دل ماحول چنگا بنیا پے تہاڈے منہ چو ہائے نکل گئی ہے میں ایو جملہ پڑھا اوکھا لتھا بھج دے گھوڑے تو منہ دے بھار اکبر دا با جنہائے نہیں کی تھی سوکھا لتھ ہے اوکھا لتھ ہے ہر روز آ کے تینوں سنویں دے کھڑو تین اتنا اوکھا تو لتھ ہے نا ستارہ قدم تھی زول جنا نو پتا ہی نہیں حسین میری کانڈ تے ہے یا کوئی اگر کربل ماشاءاللہ ڈھیر سارے زوار بیٹھے اس نے میری مجلس پا کے کربلا دا زوار ہے میری گواہی دے سی جتھے اج مسجد امام زمانہ بنی ہوئی نا کربلا وچ اے او جگہ جتھے حسین لتھے پچھلے سال اسا کٹھے آسے زیارات تے بھائی ذریت شاہ دے قافلے وچ پیرون شاہ آئی
بھائی عمران آئی میں ہوں، ڈھیر سارے مدعا خان بھی ہیں، آزادار بھی ہیں، خدا دی قسم ایسی باب سدرہ تے بیٹھے ہیں. پیر حضرت شاہ جملہ میرا سنے، باب سدرہ تے پیر اون شاہ میں تے بھائی عمران کٹھے بیٹھے ہیں، پرسا دین دے بیٹھے ہیں. کروڑ لال عیسیٰ دا ایک عالم دین سانو تے ملیا، میں انہوں آکے قبلہ کتنا عرصہ ہو گئے کربلا، میں نے وعدے 5 سال ہو گئے، میں آکے رومن تے بڑا دل لے. وہ ایسی گل مظلوم دی مظلومی دی سنا، اسا پاکستان ونج کے تیرا نام لے کے میں تیرے نام لے کے جملہ تیرا پڑھساں. او سیدنا ای غیر سیدا ای سفید ماما او دے سر تے ای باب سدرہ، تو مینوں آدے اٹھو شاہ جی میرے نام لاؤ، اسا چارے ٹر پے. مینوں آدے ایتھوں قدم گننے شروع کر باب سدرہ تو، ایتھوں قدم گننے شروع کر. میں قدم گنتا لگایا مسجد کول، مسجد امام زمانہ تے پہنچیا، مینوں آدے شاہ جی کتنے قدم بڑے، میں کہ بھائی جی 1575 قدم ہے. خدا دی مینو قسم ہے، مینو آدے کرو تیاری ماتم دی، جملہ میں تینوں سنوینا. میں کہ سنوا، مینو رو کے آدے اے 1575 قدم تیرے دادے حسین پتہ کیویں کیتے نے. میں کہ دسا، مینو آدے جی میں ایک سال دا بچہ زمین تے زانو تے میں کہ مجبوری کیڑی آئی غریب دی، میں نے رو کے آدھے زخم اتنا آئی ٹوران دی طاقت موک گئی آئی، اٹھی ونجے بندہ سویرے سویرے جڑا ہائے نہیں پہ کر سکتا. میں نے رو کے آدھے شاہ جی اے 1575 قدم اس کتے دے بچے شبیر نو والا چونا پکے. بسم اللہ کرا بلا الحمدللہ، بھائی الحمدللہ سونا آغاز بسم اللہ جی. بھائی علی رضا بھی آ گئے، بھائی حیات بھی آ گئے، میں بہن دے قریب انتظار ہے انہاں دے. میں نو آدن بھائی رضا آسی تے چھوڑ دے، ایک بہن کر لویے جی. بالکل اختصار نال اوکھا لتھا اکبر دا بابا قاتل آندے رہے تے ول دے رہے، کوئی ہک تا ہائی کوئی نہ، حسین کو صرف خجر نال کٹھے. خدا دی قسم میں جیندے کل تیر آئی اس تیر مارے، جیندے کل نیزہ آئی اس نیزہ مارے، جیندے کل کوئی شے نہ آئی پنڈی بھٹی آلے، اس کتے دے بچے گرم ریت چاہ کے غریب دے زخمت. چلو ایک گل میرے ذہن وچ ہور بادشاہ میں بھیج دیتی، میں پڑھ دے. حسین کٹھے نہ دا محرم دیگے ریلے 10 محرم، رات گزر گئی شام میں غریب جی میں سادانیت آئی اوکھی تے بھامے سوکھی گزر گئی. 11 محرم دوپہر دا ویلا ایک آجڑی حرام زادہ ایڑ لے کے ودائی، ایک بندہ سامنے آیا، انہوں آدھے یار ایک مہربانی کر، آدھے کے آدھے تھوڑی دیر واسطے میرا ایڑ روک، آدھے توں کن میں نے ایک کتا بکواس کر کے آدھے اس سامنے لاشاں ویدا پہ آدھے ہاوے دا پہ. آدھے کل سارا دن میں کوشش کیتی جو میں بھی ونج کے رسول دے پتر نو مارا، رش اتنا آئی میں نو موقع نہیں ملیا میں حسین نو پتھر مار لوا. ہون میں نو انج لگدا ہے ایندا وارث کوئی نہیں رہ گیا، پنڈی بھٹی آلیا کتے دے بچے پتھراں نال جھولی بھری حسین نو مار کے آدھے ہون بلا نہ کتھے تیرا بھرا عباس. نو بسم اللہ کرا بس ختم وین کریے، نو قاتل ولے عمر ابن سعد دے کیوں نہیں مرین دے حرام یاد دے جنہیں مارن وینے غریب دے گلتے، کئی لے محمد دے گل لاندے، کئی لے حسن دے گل لاندے، کئی لے ڈکھے پاسے علی ماں دے گل لاندے. یہ لے کسے نہیں مارے نا غریب نو، عمر ابن سعد تے شمر دوئے حرام زادے کھڑنے کے بندہ کول ہے، میں پتہ کر رہے ہیں اس میدان جی غیر مسلم ہے، مسلمان نہیں کلمہ گو نہیں، غیر مسلم ہے، نصرانی قوم دا فرد ہے. آیا اسلحہ فروخت کرنے، اون دا اسلحہ فروخت نہیں ہوئے، اس نے انعام دا لالچ دیو، اس نے آکو حسین نو قتل چکرے، انہوں نے سلام پسند آئی 5 پیرہ لیا، یہ دوئے حرام زادے نصرانی کول ہے. نصرانی جتنی جاگیر آک جتنی دولت آک دیون واسطے تیار آ، ساڈا ایک کم کر، کیڑا بندہ ہن ہائے نہ کرے سی
نصرانی دے کم کیڑے کتا دے کم تا معمولی تیری توجہ منتشر ہو گئی نا کم معمولی ہے پتر بطول دا مارنا مسلمانا واسطے معمولی کم بھئی میں کتاب جی پڑھے انعام دے لالچ چا کے نصرانی تلوار چاہی در خیمت بی بی فضا دی پئی نگاہ دوڑی آلیا مر ونجی ماں ہون شبیر نہیں بچدا کیوں اماں فضا دی اگے جڑے ویندے نو مسلمانن ہون کوئی نصرانی توکل ویکھیں علی دی دھی دی نصرانی دا نام اے ماں دے گل باواں پاک دی اماں نصرانی ہے نا بت گھبرا نہیں مبہلا یادو سو سویری ماں دی چادر دا ہیا اماں ایک منت لا مرک شریعت دا پا جدو نصرانی آندا پے نا رستے تے کھڑو ون پہلے سلام دے ویں تے سلام دے کے آکھے اللہ دا نائیں جنو مارن پہ وینے تھوڑی دیر اس غریب دیاں بھیڑا سڑیں دی برک شریعت جناب فضا پایا رستے تے آکے کھڑ گئے جلے نصرانی قریب آیا نا پانچ پیر آلیا پنڈی بٹی آلیا پتہ نہیں آسمان ڈٹھا کیوں نا قرآن دی مینو قسم ہے فضا رون دی کھڑوتی ہے نصرانی قریب آیا برکے دے اندروں این جناب فضا ہاتھ متھے تے رکھیا تے رو رو کے بیا دی نصرانی غیر مسلم میڈا سلام ہوئی غیرت والے آؤ بھاویں کلمہ نہیں پڑھدا کان کر گیا دے پردادار کیڑی مجبوری ای غیر محرم نو سلام ودی کرے نی فضا دی مجبوری آ جن مارن پے وینے تھوڑی دیر اس غریب دیاں بھیڑا سڑے دی تساں تہائی نہیں کیتی قرآن دی قسم اے بھیڑا دا نام اے نصرانی باندا باندا مٹی دے بہ گئے حقل مار گیا دے ضعیفا کوئی ایڈا وڈا غریب اے بسم اللہ کرا کوئی ایڈا وڈا غریب ہے بسم اللہ کرا ہزار بسم اللہ کرا کوئی ایڈا وڈا غریب ہے جیندیاں جنگل ج بھیڑا نالین فضا دیے کلا نہیں اوندیاں بھیڑا وی نالین دھیاں نالین برجائیاں نالین کیا بات ہے یار الحمدللہ سونا آغاز ہو گیا میں جھولی جا کے دعا کرنا اللہ میرے بھران پترا سمیت آباد رکھ مالک زندگی دراز فرماوے بادشاہ دی سب سید سونی بچھائی خلوص نال پھوڑی بچھی ہوئی حسین دی اما میرے بھران کسے دا محتاج نہ کرے جلے نصرانی دے کوئی ایڈا وڈا غریب جہاں بھیڑا نال فضا دیے بھیڑا نال دیاں نال برجائیاں نال نصرانی دے وقت مینو لے چل گئے فضا تے پیچھے نصرانی فضا خیمہ جا کے آدی علی دیاں دیاں نصرانی دروازے تے آئے کھلے چاچا مینو قرآن دی قسم ایڈی غریب ہو گئی آئی غازی دی بھیڑ کھڑی تا پردے دے اندر رہیے دویاں تو متھے ترا کے آدی نصرانی بھرا اللہ مان ہے حوصلہ حوصلہ حوصلے لال حوصلہ دو بہن کرنے نے بھائی جی بابا جی بابا جی بابا ہزار غریب آئی نا جہاں پارے دار دا عباس آئی خیمہ دی اندر کھڑ کے پردے دی اندروں دو یا تمتے تیرا کیا دیے نصرانی بھرا بین دا سلام کئی آدھی ماما بھڑے جی دا سلام کئی آدھی چاچا بھتی جی دا سلام ہونا لیا دی آواز آدھی نصرانی کیوں مرے نے آدھے بی بی مینو انعام دا لالچ کیڑا بندے جڑا ہون بھی آئے نہ کرسی انعام دا نام آئے میری سین سر تو چادر لا کے مٹی دے وچھائیے ود ہر پردے دار دے پاسے ہتھ بن کے ودی آدھی مائیاں حسین میں بھرا
بچاونے اپنے حصے دے زیور دی او تیری توجہ نہیں کائی بی بی کناں دے زیور چائی آندی کائی گال دے زیور چائی آندی اے کائی ہتھاں دے زیور چائی آندی اے میری سین گڑھ بدی اماں ونج نصرانی نو دے اس نو آکلی دی دی پیا دی توں نہ مار ہونے لال تائی آپے مر ویسی اینو اکبر دی ماں میرے آل یار ویکھے میرے آل بھلا ہوئی چلا دھیاں تے بسم اللہ چاچا ہو گئی میری حاضری الحمدللہ انج میری سین دیور دی گڑھ بدی ماں ونج نصرانی نوں دے فضا زیور لے گئی نصرانی آ دے گڑھ وچ کے فضا دی زیور نصرانی آ دے کہندے زیور آ دی اوناں دے زیور جنہاں تینوں براس دے ماما سڈے جنا تین چاچا سڈے نصرانی گرڑی واپس چکیتی ہے رو کیا دی علی دی دی نصرانی زیور نہیں لیندا بیبی آدی اما اس نو آگ میں غریب تے کوئی نہ میں جنت دے مالکاں دی بہن اما مینوں کاغذ قلم دوا دے میں نصرانی نو جنت دی رسید لکھ کے دینی آ تیری جوانی دی قسم یاری جنت دی رسید لکھی ہے نصرانی دے سامنے آئی ہے نصرانی دا متھا زمین تے لگا حقل مار گیا دے ضعیف اللہ دے نا دے ڈسا اے جو جنت دین دیئے کوئی مبہل علی زہرا دی دھی فضا دیئے نہ رو زہرا دی اترائے دھی ماتم نہیں آندا ماتم نہیں آندا بھلا ہوئی آگا دے بھلا ہوئی بھلا ہوئی ہاتھ نہیں بڑھنے بھلا ہوئی ہاتھ نہیں بڑھنے اے جملہ دیوانہ صاحب میرا نہیں اللہ صحت دے وے قبلہ مولانا خادم حسین گھاگری صاحب نو دو چک ہڑپا ساہیوال میرے تو پہلے پڑھ دے پئے ہیں انہاں دے سامنے ایک بزرگ ہاتھ بدھے گاگری صاحب کیا شیعہ تواڈے مذہب دا چھوٹا جی عالم منت کرے نا کدی کسے ذاکر دے سامنے ہاتھ نہ بدھے کرو کیوں اس واسطے جو سانو دہمی دا ہوے لا یاد آ دے جد چار سالاں دی دی حسین دی شمر دے سامنے ہاتھ بن کے آ دیا اینا تھک نہیں ماحول بڑھاؤ نہ بھلا ہوئی میرا دل آدھے ایک منزل ودا میں بھرا دے حوالے ممبر کرام جنتی رسید لے کے جیب پائیس اتھائے جتھے اکبر دا بابا منہ دے بھار مٹی دے لیٹے پے نہیں آکھنا سر سجدے چائی نصرانی کو لائے السلام علیکم یا ایھا غریب میرا سلام ہو بھی سیدہ دے میرا ہی سلام ہو بھی نصرانی آدھے میں نو تعارف کرا تینو 9 لاکھ جو پیا مرین دے تیرا گھر کتھے سیدہ دے گھر مدینہ آدھی اللہ دے نا دے نسا مدینہ آلے محمد نو جاننے شبیر آدھے جی میں جان دا اور کوئی نہیں جان دا نانے دنا کیے سیدہ دے محمد مصطفیٰ بابے دنا سیدہ دے علی مرتضیٰ میں نے ممبر دی قسم ہی پنڈی بھٹی آلے نصرانی کانڈ کی دی اکھاں تے پٹی بن کیا دے میں نو پتے بے غیرتاں دے سامنے شریفہ کو لماما دینا نہیں پوچھی دے اللہ دینا دے ڈسا تیری ماں دنا سیدہ دے سنیا کرماتم بھلا ہوئی کیا بات ہے سیدہ دے میں نو سجان میری ماں دنا زہرہ نصرانی آدھے ہکتا او زہرہ جڑی مبہلت گئی آئی غریب آدھے مبالہ یادے نصرانی آدھے یادے شبیر آدھے ہکواری مبہلہ سنا نصرانی آدھے مبالہ جگے محمد آئی محمد پچھے محمد برگی علی دھی آئی پچھے علی آئی نصرانی چوب کرن لگے شبیر آدھے چوب نہ کر کئی ہور نشانی آدھے گیڑ سا مبالج محمد نال دو پتر آئین ایک انگیر نال آئی جیدہ نا حسن آئی دعا محمد جھولی جائی جیدہ نا حسین آئی سیدہ دے سنیان وہ جھولی علا غریب میں سیدہ
لانا.